بسم اللہ الرحمن الرحیم۔ میں اپنے تمام مہمانوں کو دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید کہتا ہوں۔ آج کا مشاعرہ دراصل سردار جسبیر سنگھ بوپارائے کے اعزاز میں ہے۔ ان کی شخصیت کیا ہے، جہاں تک میں مطالعہ کر سکا ہوں، جہاں تک تلاش کر سکتا ہوں، کیا ہے، مجھے ایسے لگتا ہے۔ لیکن اسیں وکھ نہیں۔ وکھ نہیں۔ واہ، واہ۔ اور وکھ ہوواں گے وی نہیں۔ نہیں ہوواں۔ تہاڈیاں محبتاں، ساڈیاں محبتاں سانجھیاں نیں تے اسیں فیر تہاڈا دلوں سواگت کرنا واں۔ میں شاعری اج نہیں پیش کراں گا، لیکن حاضری دے طور تے اک نظم پیش کراں گا۔ تسیں چونکہ گجرانوالے چ آئے ہو اور گجرانوالے دے دو حوالے نیں، اک اصغر پہلوان دا، کیونکہ پہلواناں دا حوالہ ہے۔ ہائے ہائے۔ انج پیا جاپے جیویں صدیاں دے بھکھے سی، جاندیاں ای مرغیاں دے پیس جھٹ چکے سی۔ ہر کوئی دبا دب لگیا دھیان سی، کھاندیاں وی دسے بندہ پریشان سی۔ اک جنا چولاں اتے کھیر پائی جاندا سی۔ اک جنا چولاں اتے کھیر پائی جاندا سی، اک میرے ورگا سلاد کھائی جاندا سی۔ بڑے موقع رب نے دتا سجنو، واہ واہ لائی جھٹی۔ موقع رب نے دتا سجنو، واہ واہ لائی جھٹی۔ اپنے باڈی گارڈاں نوں وی کھلی دتی چھٹی۔ اندروں اندر تھاں تھاں میرے بندیاں مارے ڈاکے، اوہنوں معاف نہیں کیتا رتی۔ تو یار زندہ، صحبت باقی۔ ساڈا رحمانی چینل جی زندہ رہے، شاد باد رہے، جیوندے رہو، وسدے رہو تے ساڈے نال نال رہو۔ اس کے ساتھ ہی آج کا پروگرام سخن پورہ اپنے اختتام سے بغلگیر ہوتا ہے۔ انشاءاللہ زندگی رہی تو پھر کسی نئے پروگرام کے ساتھ حاضر ہوں گے۔ رب راکھا، رب راکھا جی۔